تنائی دے یا میاں بیوی دے جڑے معاملات ہوندے نے، یہ جتنے مسائل نے کہ ام المومنین حضرت عائشہ نے بیان فرمائے. مثلا خامد اپنی بیوی نہ صحبت کرتا ہے تو پھر انہوں غسل کے نہیں کرنا چاہیے. غسل کا طریقہ کی ہے؟ ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے بیان فرمائے، گویا کہ آپ علیہ الصلوۃ والسلام نے جڑے پرسنل بیویاں دے نال معاملات سن، چونکہ آپ علیہ السلام دے پرسنل معاملات بھی امت لئی دین نے، امت نے زندگی بسر کرنی ہے. ایک خامد بیوی نے اگر زندگی بسر کرنی ہے تو انہوں نبی پاک علیہ السلام دی زندگی نو ویکھنا پے، حضور علیہ السلام دی زندگی دا مطالعہ کرنا پائے گا کہ حضور اپنی بیگمات نال کنج زندگی بسر کیتی. گویا کہ وہ مسائل ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے بیان فرمائے، اور تھوڑے وقت دے اندر بہت ساری حدیث مبارکہ دی راویہ حضرت عائشہ انہوں فقیہہ کیا جاندہ ہے، محدثہ کیا جاندہ ہے، مطہرہ کیا جاندہ ہے، طہرہ کیا جاندہ ہے. صدیقہ اللہ پاک نے انہوں لقب عطا فرمائے، خاندان ہی بڑا آل ہے، باپ صدیق ہے اور بیٹی صدیقہ ہے رضی اللہ تعالی. نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے اس عمر کے اندر حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دا انتخاب فرمائے. بخاری پاک کے اندر حدیث پاک ہے، سرکار مدینہ سرور قلب و سینہ احمد مجتبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے صلاۃ والسلام فرما دینے کہ میرے کو 3 مرتبہ جبریل امین حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دی ریشمی غلاف رومال دے اندر حضرت عائشہ دی تصویر لے کے آسمانہ تو جبریل امین آندے سکتے تے جبریل امین نے میں نے تصویر ایک ورا بھی بخائی. فرمایا محبوب جی اے عائشہ صدیق دی بیٹی، اللہ نے تو آڈے لئی بیوی دا انتخاب فرما دیتا. اندازہ کرو ماں جی عائشہ دی عظمت، انہاں دی فضیلت اور انہاں دے مقام اور مرتبے دا. کسے دا باپ رشتہ پسند کرتا ہے، کسے دی بھائی رشتہ پسند کرتا ہے، کسے دی ماں بہنہ پسند کرتی ہیں، کسے دی کوئی وڈیرہ پسند کرتا ہے. عائشہ دا رشتہ آسمانہ تے اللہ نے انتخاب فرمایا، اور جبریل تصویر لے کے آئے. ایک رات، پھر دوسری رات، پھر تیسری رات، 3 مرتبہ جبریل حضرت عائشہ کہہ دو رضی اللہ تعالی عنہا دی تصویر لے کے آئے. 3 مرتبہ نبی پاک نے خواب کے اندر دیکھا ہے. جبریل نے محبوب جی اللہ نے کہلیا ہے، آپ دیکھ لو آپ تہاڈی بیوی ہے جدا اللہ نے تہاڈے لئی انتخاب فرمایا. تے نبیوں دا خواب چونکہ وہی ہوندی ہے، اللہ دا حکم ہوندا ہے. تے تیسری مرتبہ جبریل کے اندر سونیا عائشہ تہاڈی دنیا دی بھی بیوی ہے، عائشہ تہاڈی آخرت دی بھی بیوی ہے. اللہ نے جڑے لوگ عائشہ دے کردار تے حملہ کرتے سن نا، اللہ نے انہاں سب نو جواب دیتا. فرمایا جو مرضی کر لے، قیامت تک اس نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث اور جبریل دے نہ جملیاں اور رب دے اس پیغام دا کوئی جواب نہیں. فرمایا محبوب جی عائشہ تہاڈی دنیا دی بھی بیوی ہے، عائشہ آخرت دی بھی بیوی ہے. اور اللہ پاک نے امی جی عائشہ نے مقام عطا فرمایا. نبی پاک علیہ الصلوۃ والسلام کا ایک صحابی کہتا ہے اللہ آلے
ابو بکر تے اپنا فضل فرمائے جدوں بھی آلے ابو بکر تے کوئی تکلیف آئی ہے اللہ نے امت لی آسانی پیدا فرما دی یہ خاندان ہے اللہ اس خاندان کی قدر کرنے کی توفیق عطا فرمائے آؤ توجہ کرنا ذرا سرکار مدینہ جناب محمد الرسول اللہ محبت نہ درود پاک پڑھو سرکار مدینہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اللہ پاک نے امی عائشہ دی عظمت اور مقام اللہ پاک نے قرآن پاک دیاں 17 بڑھائیاں سارے قرآن پاک دے اندر اللہ پاک نے نبی پاک علیہ السلام دی کئی جگہ بیویاں دا تذکرہ فرمایا اور اللہ پاک نے قرآن پاک دے اندر نبی پاک دیاں بیویاں مخاطب فرمایا اللہ کریم فرماتے ہیں یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرضا وقلن قولا معروفا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اللہ پاک فرماتے ہیں میرے پیغمبر دیاں بیویاں توجہ کرنا ذرا اللہ جی میرے پیغمبر اللہ فرماتے ہیں میرے پیغمبر دیاں بیویاں یا اللہ تیرے پیغمبر دیاں بیویاں دی عزت عظمت کی ہے یا اللہ تیرے پیغمبر دے نکاح دندران والیاں اللہ انہاں دا مقام تے مرتبہ کی ہے اللہ کریم فرماتے ہیں یا نساء النبی لستن کا احد من النساء اللہ پاک فرماتے ہیں کائنات دے لوگوں غور نہ سن لو قیامت تک میرے رب نے قانون بڑھا دی بیگمات دی عزت دی عظمت دی مقام دا تذکرہ اللہ کریم فرماتے ہیں لستن کا احد من النساء اللہ کریم فرماتے ہیں کائنات دے اندر بڑیاں بیویاں نے کائنات دے اندر بڑیاں عورتاں نے اینج سمجھو صالحین بڑیاں نے مومنات مومنین بڑیاں نے پر اللہ پاک فرماتے ہیں کائنات والوں یا نساء النبی لستن کا احد من النساء اللہ پاک فرماتے ہیں ایک کائنات دے لوگوں میرے پیغمبر دیاں بیویاں جیسی کائنات دے اندر اور بی بی کوئی نہیں اللہ پاک فرماتے جڑیاں میرے پیغمبر دے نکاح اندر آ گئیاں پہلے نمبر تے اللہ نے انہاں نوں مومناں دیاں ماواں بنا دیتا اللہ فرماتے ہیں مومناں دیاں ماواں نے اور پھر اللہ کریم فرماتے ہیں یا نساء النبی لستن کا احد من النساء اللہ پاک فرماتے ہیں پیغمبر دیاں بیویاں عام عورتاں ورگیاں نہیں یعنی یہ کہ سمجھو نا ایک پاسے ساری کائنات دیاں بیویاں نے ساری کائنات دیاں عورتاں نے ایک پاسے پیغمبر دیاں بیویاں نے جڑیاں پیغمبر دے نکاح دے اندر آئیاں اور اللہ پاک فرماتے نے توجہ کرنا ذرا اللہ پاک نے پیغمبر دی بیویاں دی تربیت فرمائی ہے اللہ پاک نے ساری دنیا نو مخاطب کر کے کیا ہے اللہ نے فرمایا
مومنوں نماز پڑھیا کرو. اللہ پاک نے مومنوں کو حکم دیتا. اللہ فرمایا مومنوں زکات دیا کرو. اللہ نے حکم دیتا. اللہ نے حکم دیتا مومنوں اللہ دیاں گلاں منیا کرو, نبی دی حدیث منیا کرو. لیکن جدو پیغمبر دیاں بیویاں دی واری آئی, اللہ پاک نے سپیشل مخاطب فرمایا. تے اللہ پاک فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ, نبی دیو بیویو رب نے فیصلہ کیتا ہے تسی اپنے گھراں وچ رہنا یعنی با پردہ رہنا ہے. اللہ پیغمبر دی بیویاں دی عزت دی حفاظت آپ کردا ہے. اللہ پیغمبر دی بیویاں دی غیرت دا خیال آپ رکھدا ہے. فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ, جویں یہودیاں دیاں عورتاں باہر نکلدیاں نے, عیسائیاں دیاں عورتاں باہر نکلدیاں نے, مشرکین مکہ دیاں بیبیاں باہر نکلدیاں نے, بے پردہ نکلدیاں نے, اپنے چہرے ڈھانپ دیاں نہیں, جسم تے کپڑا نہیں پاندیاں. اللہ پاک فرماتے نے اے میرے پیغمبر دیو بیویو وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ, تساں اپنے گھراں وچ رہنا ہے یعنی با پردہ رہنا ہے, گھروں باہر نہیں نکلنا. جے نکلنا بھی ہے یُدْنِینَ عَلَیْہِنَّ مِنْ جَلَابِیبِہِنَّ, تے چادراں لٹکا کے نکلنا ہے, پردہ کر کے نکلنا ہے. حضرات توجہ کرنا ذرا, اللہ پاک فرماتے نے پیغمبر دیو بیویو وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ, جویں جہالت والیاں بیویاں باہر نکلیاں اینج نہیں نکلنا. ادھر سننا ذرا, اللہ پاک فرماتے نے اے میرے پیغمبر دیو بیویو وَأَقِمْنَ الصَّلَاةَ, تساں نمازاں پڑھنیاں نے, وَآتِينَ الزَّکَاةَ, زکات ادا کرنیاں نے, وَآتِينَ اللَّهَ وَرَسُولَهُ, پیغمبر دی بیویوں رب دی تابعداری کرنی ہے, محمد مصطفیٰ دی اطاعت کرنی ہے. یا اللہ جی نبی دی بیویاں نو سپیشل کو مخاطب کیتا ہے. اللہ جی نبی دی بیویاں دا نام لے کے کو مخاطب کیتا ہے. اللہ پاک فرماتے نے اے دی بھی وجہ ہے, اس ایت دا اگلا حصہ فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ پاک فرماتے ہیں میں پیغمبر دے گھر والیاں تو نجاست نو دور کر دیتا ہے, گناہاں نو دور کر دیتا ہے, غلطیاں تے خطاواں نو دور کر دیتا ہے. حضرات میرے تیرے لیے حکم ہے تساں گناہاں دے لاگے نہیں جانا, تساں خطاواں دے لاگے نہیں جانا, غلطیاں دے لاگے نہیں جانا. لیکن جدو پیغمبر دیاں بیویاں دی گل آئی, اللہ کریم فرماتے ہیں غلطیوں گناہوں خطاؤں تساں میرے پیغمبر دیاں بیویاں دے لاگے نہیں جانا. وَيُطَہِّرَکُم تَطْہِیرًا. اللہ پاک فرماتے ہیں میں تنوں پاک کرنا چاہنا جویں پاک کرنا حق ہے, یعنی پاک کردان میرے پیغمبر دیاں بیویاں, با حیا میرے پیغمبر دیاں بیویاں, میرے پیغمبر دا لباس پاک لباس. حضرات توجہ کرنا ذرا, انہاں لباساں دے اندروں ایک لباس امی عائشہ صدیقہ کے جو رضی اللہ تعالیٰ عنہ, کون عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ, آؤ عظمت عائشہ صدیقہ سننا ذرا. نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے اندر تشریف فرمانے, ادھر توجہ کریا جے ذرا, جڑا میرے نبی دا گھر ہے امی عائشہ دا بھی گھر ہے, جڑا عائشہ دا گھر ہے میرے پیغمبر دا گھر ہے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیگمات کہندیاں نے محبوب جی جدوں عائشہ دے گھر جاندے اودوں لوگ تحفے تحائف لے کے آندے نے, تسی لوکاں نوں کیا کرو ساڈے گھراں بھی تحفے لے کے آیا کرن, یعنی جدوں
جدوں تسی ساڈے گھر ہوندے ہو تو تحفے لے کے آیا کرو اے میرے اللہ دیاں وڈاں تے قسمتاں نے میرے نبی فرماتے نے یا اللہ میں ساریاں بیویاں دے درمیان انصاف کرنا وا عدل کرنا وا اللہ جی تو جاننا ہے میں انصاف کرنا وا پر اللہ یہ بھی تو جاننا ہے میرا دل عائشہ بل زیادہ رغبت کرتا ہے دل عائشہ بل زیادہ مائل کرتا ہے اللہ دلاں دا اختیار تے تیرے کولے اللہ دلاں دا اختیار تے تیرے کولے عائشہ دی رب نے ٹیری بکری رکھی توجہ کرنا دراؤ عائشہ کون رضی اللہ تعالیٰ عنہ جدو نبی پاک عائشہ دے گھر تشریف لے کے ہوندے حجرہ عائشہ دے اندر ہوندے ادو آسماناں تو وحی آ جاندی ادو آسماناں تو جبریل آ جاندا ادو آسماناں تو قرآن نازل ہو جاندا اللہ پاک نے اس گھر نو جنت دا ٹکڑا بنائے نبی پاک فرمایا ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ نبی پاک فرماتے ہیں میرے گھر تو میرے مسجد نبوی دے ممبر تک اے جنی تھائیں اللہ اس تھانو جنت دا باغ بنا دیتا ہے نبی پاک علیہ السلام دا گھر مبارک جان تو نبی پاک دا گھر اعلیٰ طرفہ میرے پیغمبر دا گھر ہے نبی پاک علیہ السلام دا گھر دنیا تے جنت دا ٹکڑا ہے تے گھر ہے کہ دا عائشہ صدیقہ دا میرے پیغمبر زندگی دی آخری جام دے اندر آپ فرماتے ہیں آج کی دیواری ہے آج کی دیواری ہے آج کی دیواری ہے گویا نبی پاک علیہ السلام پوچھنا چاہتے سن عائشہ دیواری کدوں ہے نبی پاک علیہ السلام دی بیویاں سمجھ گئیاں محبوب عائشہ دے گھر آرام کرنا چاہتے ہیں اجازت مل گیا محبوب جی جا سکتے ہو نبی پاک عائشہ دے گھر تشریف لے کے آ گئے میرے پیغمبر دی زندگی دے آخری لمحات نے بین ساری وناری امی عائشہ فرماتیاں نے گھر بھی میرا واری بھی میری نبی پاک علیہ السلام دی نو بیگمات نے نبی پاک دی زوجہ محترمہ کہتیاں نے بین ساری وناری نبی پاک علیہ السلام گھر میرا ہے واری بھی میری ہے نبی پاک علیہ السلام دا سر مبارک امی عائشہ دی گود دے اندر ہے عائشہ دی گود دے اندر میرے پیغمبر دا سر مبارک ہے اللہ ذوالجلال دی قسم خاندان بڑا لائے جے میں غار سور دی گل کراؤ ادھر گود صدیق دیے سر میرے مصطفیٰ دائے ادھر نبی پاک علیہ السلام دے صحابی صدیق دی گود ہے سار میرے نبی پاک نے رکھی آئے حضرات خاندان گرنا قیمتی ہے ادھر گود صدیقہ دیئے تے چہرہ میرے مصطفیٰ دائے اللہ پاک نے یہ عظمتاں تے مقام آل ابو بکر نو دیتا ہے کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو محبت تے پیار دی گل کرنا چاہنا نا عمل صدیق دے تولو در خلد پرندے کھولو دین تو سب کچھ واردہ آج قرض لہندہ صدیق نبی پاک علیہ السلام دا صدیق کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ ہے لقب صدیق عتیق ازلاں تو سیدر فیقے تک نظر وج دربار دا ستا کول وکھیندہ ایک بھول سید گلزار دا خوشبو ورتیندہ اسلام نے ادھر سننا ذرا عائشہ دی عظمت بیان کرتا پیاؤ اللہ ذوالجلال دی قسم عائشہ دے حجرہ پاک دے اندر عائشہ دے گھر پاک دے اندر میرے پیغمبر لیٹے نے عائشہ دے گھر پاک دے اندر میرا ابو بکر بھی لیٹے آئے عائشہ دے گھر پاک دے اندر میرا عمر بھی لیٹے آئے اللہ ذوالجلال دی قسم دنیا دے بھی میرے پیغمبر دے ساتھی نے عائشہ دے گھر دے اندر آرام کر دے پہنے جنت
نبی پاک علیہ السلام نے انہوں روزت من ریاض الجنہ کیا ہے. نبی پاک فرماتے نے اسی کٹھے لیٹے ہیں تے قیامت والے دن کٹھے ہی اٹھ کے رب دے دربار دے اندر جاواں گے. ایک بار پھر کیا دے تھوڑا یا بیدار ہو. اللہ پاک نے موسم بہتر کر دیتا ہے. مطلب یہ نہیں کہ تمہیں نیند آ جائے. نبی پاک علیہ السلام دے لیٹے نبی پاک علیہ السلام دے یار عائشہ دے گھر دے اندر ابو بکر لیٹے ہے, میرا عمر لیٹے ہے. گھر کیڑا ہے؟ گھر بے مثال آقا دا, رتبہ کمال آقا دا. ایک بار پھر کیا دے نبی پاک علیہ السلام دے گھر مبارک دی گل کردا پیا. گھر بے مثال آقا دا, رتبہ کمال آقا دا, رتبہ کمال آقا دا. مارا تے مارا کھا کے رب نو پکاردا, حبشی بلال آقا تے جند جان واردا. جنت جیوں پھر دائی سونا یار میرے آقا دا, کر بے مثال آقا دا, رتبہ کمال آقا دا. اللہ پاک نے میرے پیغمبر دا گھر آلہ بنایا تے گھر والی کنی آلہ نے. قرآن کہتا لستن کاحد من النساء. بنا کے قرآن پاک سننا ذرا. اللہ پاک نے میرے پیغمبر دی بیویاں نو کی مقام عطا فرمایا. اللہ پاک فرماتے ہیں کائنات دے لوگو وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا. پیغمبر دی بیویاں ساری دنیا ایک نماز پڑھے جو سمجھو ایک نماز دا اجر ملے گا. ساری دنیا قرآن ایک اور پڑھے دی ایک قرآن دا اجر ملے گا. رب آتے نے میرے پیغمبر دی بیویاں عائشہ ایک نیکی کرے تے میں ڈبل کراں گا, حفصہ ایک نیکی کرے تے میں ڈبل کراں گا. یعنی نبی دی بیویاں اجرہا مرتین. اللہ فرماتے ہیں میں دوہرے اجر عائشہ عطا فرماواں گا. اور اگے اللہ پاک فرماتے وَآتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا. اللہ فرماتے ہیں اسی اونا نے رزق کریم بنائے. اونا نے اللہ فرماتے ہیں میرے رزق کریم دے بندوبست بھی فرمائے نے. ان توجہ کرنا ذرا میں رز کردہ پیا. میرے پیغمبر علیہ السلام دا گھر مبارک ہے تے دروازے تے جبریل امین آ گیا, نوریاں دا سردار آ گیا. میرے نبی خاکیاں دے سردار نے, جبریل نوریاں دا سردار ہے. اللہ پاک نے کمبینیشن کیسا بنائے. جبریل نوریاں دا سردار, میرے پیغمبر خاکیاں تے بھی سردار, ناریاں تے بھی سردار, میرے پیغمبر نوریاں تے بھی سردار. بلکہ انہیں سمجھو ذرا جیڑا نوریاں دا سلطانے تیرے در دا او دربانے. جیڑا نوریاں دا سلطانے تیرے در دا او دربانے. چاند شمس نو بھلی پایا, چاند شمس نو بھلی پایا, تیرے مکھ دے دو رخ سارا, تیرا نوری نوری مکھڑا, تیری ذاہا پاک بشانی, اسا ڈھونڈے عالم سارا, تیرا ملیا نہ کوئی ثانی. اللہ پاک نے میرے پیغمبر نو کمال استعطا فرمایا. نبی پاک اپنے گھر اندر تشریف فرمانے, دروازے تے جبریل امین آئے نے. نبی پاک فرماتے جبریل کیویں کر کے آنا ہویا, کیویں تشریف لے کے آئے ہو. جبریل امین فرماتے نے محبوب جی مینوں اللہ پاک نے کلے آئے, اللہ پاک نے سپیشل کلے آئے. فرمایا جی جی بسم اللہ. جبریل کیویں آیا, کی پیغام لے کے آئے. جبریل امین فرماتے نے محبوب جی اللہ کریم فرمایا جبریل جاؤ عائشہ نو میرا سلام کہہ دے.
आसमानां दे रब ने सलाम कीता आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा इधर तवज्जो करना जरा और नबी पाक ने सलाम दी अगली हदीस से पाक सुनना आप फरमाते हैं जिवें खाणियां दे अंदर खाना शरीर सब तो आला है खाने दे अंदरों सब तो सरदार खाना शरीर दा खाना शरीर कहते ने बंदा गोश्त दे अंदर गोश्त दे शोरबे दे अंदर रोटी दे टुकड़े पगो दे ओनू पगो के ते खाए ओनू शरीर कहते ने नबी पाक शरीर पसंद करते सन शरीर खाया करते सन नबी पाक फरमाते ने मेरे साहबा जिवें खाने दे अंदरों शरीर दा खाना आला है मेरी बेगमात दे अंदरों अबू बकर दी बेटी आयशा आला दे बाला है आयशा अल्लाह ने मुकाम ते अजमत अता फरमाई शान मेरे रब ने आयशा अता फरमाया तवज्जो करना जरा कौन आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा हमें बैठियां नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे ज़ौजा मोहतरमा प्याला लेके आया ते आयशा ने दिल विच गल आई ते प्याला टुट गया है ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे चेहरे वल वेखण लगियां कि नबी पाक को नाराज होणगे प्याला टुट गया है हुजूर मेरे नाराज हो जाएंगे ते जदों मैं नबी पाक नूं वेख्या सुनो मेरे पैगंबर दी सीरत पाक मेरे पैगंबर बेगमात ना किस जिंदगी बसर करदे नबी पाक अलैहिस्सलाम आयशा फरमादियां ने मैं हुजूर दे चेहरा मुबारक नूं वेख्या अल्लाह जुल जलाल दी कसम है मेरे पैगंबर बजाय गुस्सा करदे बजाय गुस्सा लेके आंदे बजाय मेरे पैगंबर कावड़ करदे आयशा फरमादियां जदों मैं वेख्या ते मेरा पैगंबर मुस्कुरा रहा है जदों मैं नजर मारी ते नबी पाक अलैहिस्सलाम मुस्कुरा रहे ने मुस्कुराना मेरे पैगंबर दा कितना आला मेरा दिल करता है कि मैं तुहाडा ईमान ताज़ा कर दियां जा थोड़ा तबस्सम आ गया पेड़ नूं चानण ला गया एक बार फिर कह दे शाम प्यार करने वालों तवज्जो करना जरा किस मेरे पैगंबर दी मुस्कुराहट किस मेरे पैगंबर दा मुस्कुराना जा थोड़ा तबस्सम आ गया पेड़ नूं चानण ला गया मैं सदके नूरानी दंद ने जिवें मोती डब्बी विच बंद ने अंदर ही अंदर दमक दे कलियां वांगों चमक दे हेठी उत्ते दो पालियां हेठी उत्ते दो पालियां पालन हार ने पालियां पालियां दो सजदियां नूरी शुआवां वजदियां नबी पाक अलैहिस्सलाम दी मुस्कुराहट नबी पाक अलैहिस्सलाम दी कैसी मुस्कुराहट तवज्जो करना जरा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा मुस्कुराना सहाबा कहते ने हनेरी रात के अंदर चानण जाया करदा सी जदों मेरे पैगंबर मुस्कुरा पैंदे तवज्जो करना जरा हेठी उत्ते दो पालियां पालन हार ने पालियां पालियां दो सजदियां नूरी शुआवां वजदियां ना गिड़ गिड़ कै कालाम दे मुस्कुराहट मेरे पैगंबर दी ना गिड़ गिड़ कै कालाम दे बस अंदर ही अंदर मुस्कुराम दे मुस्कुराहट अंदर खुलक सी जिस मोलिया कुल मुलक सी नबी पाक अलैहिस्सलाम दा मुस्कुराना अम्मी आयशा फरमांदियां ने मेरे दिल दे अंदर आया हुजूर मेरे नाल गुस्से होणगे मैं नबी पाक दा जो चेहरा मुबारक वेखिया हुजूर मुस्कुरा रहे ने ते नाल नबी पाक फरमांदे ने आयशा हुण गल सुन ले ये टुटिया प्याला तू रखेगी साबत प्याला तेरा उधर जाएगा आज नबी पाक अलैहिस्सलाम आना इत्थे दो बुढ़ियां होंदियां ते रांद पै गई सी झगड़ा हो गया सी नहीं मेरे हुजूर मुस्कुरा के आयशा फरमादियां पहले मैं उसी गुस्सा करनगे मैंने तो वेखा हुजूर मुस्कुरा रहे सन ते मेरे भी दिल नूं हौसला आया भी नहीं फैसला ते नाल हुजूर फरमांदे ने आयशा हुण टुटिया प्याला तू रखेगी तेरा प्याला हफ्सा कोल जाएगा सुभान अल्लाह
نبی پاک علیہ السلام نے عائشہ دی ڈھیری الگ رکھی سی. امیر المومنین حضرت عمر فاروق کہہ دو رضی اللہ سارے رضی اللہ تعالی اپنی زبانوں نو حرکت دو پھر کو رضی اللہ تعالی. اپنے دور خلافت دے اندر نا حضور دی بیگماں دا وظیفہ لایا. آپ کی ساریاں بیویاں دا 10-10 ہزار وظیفہ لایا. کنا 10-10 ہزار. تے نبی پاک علیہ السلام دی بیوی جدو عائشہ دی گل ہے تو دا 12,000 لایا. آنا حفصہ بیٹی ہے, حفصہ عمر دی رضی اللہ عنہ بیٹی ہے, تے وظیفہ 10,000 ہے. ساریاں بیویاں دا 10-10 ہزار تے عائشہ دا 12,000. کسے پوچھا عمر جی یہ کی گل ہے؟ فرمایا اللہ دے نبی نے عائشہ دی ڈھیری وکری رکھی سی, عمر بھی وکری رکھے. اللہ پاک نے مقام عائشہ عطا فرمائے. آؤ توجہ کرنا ذرا, کون عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ ہار گم ہو گیا. ابو بکر صدیق اس سے اندر آ گئے, نماز دا ٹائم جاندا پیا, پانی بھی نہیں لبدا پیا, ہاتھ دے روڑے دے اندر پیا وقت گزریا گیا ہے اور پانی بھی نہیں لبیا. ابو بکر صدیق ناراضگی دے اندر حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ آگے سے حدیث پاک اندر جاؤ گئے کہ نبی پاک علیہ السلام جدو صدیق اکبر گئے کہ عائشہ صدیقہ دی کو دے سار میرے مصطفیٰ دائے کہ میرے نبی آرام کر دے پہنے. کہ حضرت ابو بکر صدیق جا کے عائشہ نہ ناراضگی کی تیر جب وقی دے اندر جا کے ہاتھ لایا. عائشہ روزانہ تیری ہار گم رہندا ہے, ادھر پانی دی وجہ نال نماز ضائع ہو رہی ہے, نماز لیٹ ہو گئی ہے, تیرے ہاتھ دے چکر دے اندر عائشہ نہ ناراضگی کیتی ہے. اللہ ذوالجلال دی قسم باپ نے ناراضگی کیتی بیٹی دے نال. آسمان نہ تو جبریل آ گیا. اللہ پاک نے جبریل نازل فرمایا, فرمایا ابو بکر جی عائشہ نال کیوں غصے ہوندے ہو, عائشہ نال کیوں ناراض ہوندے ہو. اللہ کریم فرماتے نے فَإِن لَّمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا. اللہ نے قرآن نازل فرمایا, فرمایا علی ابو بکر جی, اے ابو بکر جی, اے اللہ نے قرآن نازل فرمایا اگر تسی مریض ہو جائے تانوں پانی نہ ملے فَتَيَمَّمُوا صعیداً طیباً, او تو تیمم کر کے نماز پڑھو اللہ قبول فرمائے گا. عائشہ دی وجہ نہ اللہ نے تیمم دی سہولت امت نو عطا فرمائی. اور اگلی گل تے غور کرنا ذرا, جدو نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ تے چند منافقین الزام لایا. چند منافقین عبداللہ بن ابی پیمان انہیں عائشہ دے الزام لایا, عائشہ دے کردار تے حملہ کیتا. بے شک میرے نبی تے حملہ نبی پاک دی عزت تے حملہ سی. حضرت عائشہ صدیقہ تے جدو الزام لگیا اتنا کو جھوٹ عام ہویا کئی آنے تھوڑے شریف قسم دے. نبی پاک دی صحابہ بھی پریشان ہو گئے, یار پیغمبر دی بیوی دے اندر ایک کی میں عیب ہو سکتا ہے. اللہ رب باندے نے وَيُتَّهِرَكُمْ تَطْهِيرًا, اساں پاک کر چڑیا جمیں پاک کرنا حق ہے. کتے اللہ فرماتے نے اُنَّ لِبَاسٌ لَكُمْ وَأَنْتُمْ لِبَاسٌ لَهُنَّ. کتے اللہ کے فرماتے نے اِنَّ الْمُسْلِمِينَ والمسلمات والمؤمنین والمؤمنات. کہتے اللہ پاک فرماتے ہیں مومن بیبیاں مومن مردہ لے, مومن بیبیاں مومن مردہ لے, مومن مرد مومن بیبیاں لے, بد کرداراں لے بد کردار بیبیاں, بد کردار بندیاں لے بد کردار بیبیاں, بد کردار بیبیاں لے بد کردار بندے ہوندے نے. لیکن جو کہ پیغمبر کائنات تو آنا ہوندے نے. نبی پاک علیہ السلام نے صحابہ کو پوچھیا تو آٹا میری بیوی دے بارے کی خیال ہے. حضرت عمر کہندے نے محبوب جی انی گل تے دسو نا کہ جی جڑا عائشہ نال تساں نکاح کیتا ہے تہاڈی مرضی ہے یا اللہ دی مرضی ہے. آپ فرماتے نے عمر میری تے مرضی نہیں سی, اللہ پاک نے آسماناں تے عائشہ دا انتخاب فرمایا ہے. اللہ دی مرضی
مرضی نال کیتا ہے کہ عمر فرماتے محبوب جی پھر رب دی مرضی دیان کی میں غلط ہو سکتی ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام اتنا پریشان ہوئے ایک مہینہ انج سمجھو وقت گزریا امی عائشہ فرماتی ہیں محبوب جی جب نہ بولنا نہیں تو میں پھر کے چلی جاواں فرماتی ہیں میں کر گئی تو کہ ماں نو ملان گی باپ نو ملاؤ حوصلہ مل جائے گا فرماتی ہیں جدوں میں اپنے گھر گئی نا میرا باپ بھی نہیں بولتا تے ماں بھی نہیں بولتی میں رب دے سامنے سجدے پہ اللہ تو تے جاننا ہے میرا جرم کوئی نہیں قصور کوئی نہیں اللہ جی الزام بہتان ہے اللہ جی میرے کردار کشی تے حملہ کیتا گیا ہے منافق بھئی محنہ دی طرفوں کیتا گیا ہے اس منافق نے امی عائشہ تے کردار تے حملہ کیتا جنہیں کیا سی نہ نکری جنل عزو من لازال جنہیں کیا سی مدینے جو میں عزت دارا نعوذ باللہ نبی پاک ذلیل نے اس بیمان نے امی عائشہ تے الزام لایا امی جی فرماتی ہیں محبوب اللہ جی تو جاننا ہے یہ منافق بیمان انہاں میرے کردار تے حملہ کیتا ہے نبی پاک علیہ السلام پریشان نے امی عائشہ فرماتی ہیں بیمار رہبت الارض میرے تے زمین تنگ ہو گئی آسمان تنگ ہو گیا پر وہ دے سامنے دامن پھیلا کے آؤ اللہ تو جاننا ہے ام یجیب المضطر اذا دعاؤ اللہ جی مجبورہ دیا کون سنتا ہے تیرے علاوہ اذا سالک عبادی انی فینی قریب اجیب دعوت دائی زادان اللہ کون سنتا ہے تیرے علاوہ نبی پاک علیہ السلام کی سوچا محترمہ انہیں دن گزرے توجہ کرنا دراؤ اللہ نے اسمانہ تو قرآن نازل فرمان دیتا اللہ نے فخر دیتا ہے کہ ابو بکر دی گل ہے کہ اللہ قرآن نازل کرے پھر ابو بکر دی بیٹی دی گل ہے کہ اللہ قرآن نازل کرے کعبہ دے رب دی قسم ہے ابو بکر نو بھی اللہ نے صدیق کیا یعنی اللہ نے کیا محبوب جی جو دی جھوٹے نے ابو بکر سچائے جدو عائشہ دی گل آئی اللہ کریم فرماتے نے ان الذین جاؤ بالعف یہ پوری جماعتی منافقان دی جھوٹیاں دی بہتان لے کے آئی نے اور آخری رکوع دے اندر آخر دے رکوع دے اندر فرمایا اللہ فرماتے نے سبحانک ھذا بہتان عظیم عائشہ پاک اللہ پاک عائشہ دا کردار بے داغ ماضی بے داغ کردار بے داغ اللہ پاک نے قرآن دے اندر گواہیاں نازل فرمایا اللہ فرماتے ہیں محبوب جی یہ سارے جھوٹے نے ایک نہیں دو نہیں تین نہیں اللہ نے قیامت تک قرآن نازل کیتا بولو قرآن بولو قرآن سچائے قرآن قیامت تک اللہ فرماتے ہیں قیامت تک جماعت جڑی عائشہ دے کردار تے حملہ کرے جھوٹیاں دی جماعت ہے کیونکہ عائشہ با کردار پیغمبر دا حرم با کردار تے با کمال ہے عائشہ دی عظمت دی گواہی دے اندر اللہ سورہ نور نازل فرما دیتے اللہ پورا رکوع عائشہ دی تائید دے اندر عائشہ دی صداقت دے اندر عائشہ دی با کردار رون دے اندر اللہ نے پورا رکوع نازل فرما دیتا اللہ پاک فرمایا کائنات دے لوگوں جڑے عائشہ دے مغالف جھوٹ بولن والے ایک قیامت تک جھوٹے نے عائشہ صدیقہ عائشہ دا بابا صدیق اللہ پاک نے مقام عائشہ عطا فرمایا اینج اہل دل نے ترجمہ کیتا ہے عرشان تو مولا نے دتیاں گوائیاں نے سورہ نور 18واں پارہ جے عرشان تو مولا نے دتیاں گوائیاں نے میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ پاک نے عائشہ دی عظمت دی تذکرے فرمائے قرآن دی 17 بن گئیاں نے جبریل اسمانہ تو آئے رب دا پیغام لے کے آئے عرشان تو مولا نے دتیاں گوائیاں نے میرے سونے دی بیوی دا
ابو بکر دی بیٹی دا کردار بڑا سونا اور بڑے پیار دی گل کرنا چاہنا میرے کملی والے دا پسینہ امی عائشہ نے صاف کیتا تانوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا اللہ پاک نے عائشہ کو عظمت عطا فرمائی توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام اپنی بیگمات دے اندروں عائشہ نے بڑا سپیشلی پیار کرتے نے کون عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام ایک دن میرے پیغمبر اٹھے نے اپنا بستر چھڑے آئے میرے نبی ٹر پہنے امی عائشہ فرماندیاں نے میرا دل کیتا موتا امام مالک دے اندر فرماندیاں میں ویکھنا چاندی سا حضور کدھر جاندے نے کڑی نیکی کرتے نے حضور خلوت دے اندر کی کرتے نے جلوت دے ساری دنیا ویکھی خلوت دے اندر کی کرتے نے امی عائشہ فرماندیاں نے نبی پاک نے بستر نرم گرم بستر چھڈیا تے میرے نبی ٹر پے امی عائشہ فرماندیاں میں میاشتا جا اٹھی تے نبی پاک دے پیچھے پیچھے فرماندیاں نے میرا نبی اگے اگے تے میں پیچھے پیچھے میں نبی پاک دے پیچھے پیچھے حضور کدھر جا رہے ہیں میرے نبی صدی اپنے گھر دے اندروں نکلے جتے اج میرے نبی لیٹے نے یہ عائشہ دا صدیقہ دا گھر مبارک ہے ابو بکر صدیق دی تھی زوجائے پاک نبی ایک بار پھر کہا ابو بکر صدیق دی تھی زوجائے پاک نبی نبی پاک علیہ السلام دے پیچھے جاندیاں حضور بقی قبرستان دے اندر گئے فرماندیاں میں تھوڑا جا پیچھے کھڑی ہو گئی حضور کیڑی دعا کر دینے تے میرے نبی نے اپنا طلب دا دامن پھیلا لیا حضور نبوت دے ہتھاں اٹھا لیا ادھی رات دا موسم ہے تے میرے نبی فرماتے نے اللہم اغفر لہم ورحمہم وعافہم واعف عنہم یا اللہ میں تیرا نبی دعا کرنا اللہ جنہیں بقی دے اندر لیٹے نے اللہ نہ ساریاں نو معاف فرما دے اللہ نہ ساریاں نو معاف فرما دے میرے نبی دعا کر دے میرے اللہم اغفر لہم ورحمہم وعافہم واعف عنہم امی عائشہ فرماتی ہیں حضور دعا کر دینے تے میں دل دے اندر آمین کہی جانی جدوں میرے نبی دعا مکان لگے فرماتی ہیں میں اگے اگے میرا نبی پیچھے پیچھے میں جلدی نہ بستر تے آگے لیٹ گئے میرے پیغمبر جدوں کمرے دے اندر ہے میرے سانس لمبے سن آپ فرماتے ہیں عائشہ خیر تے ہے تیرے سانس کو لمبے نے انج لگتا ہے جی میں تھکاوٹ بنی ہے طبیعت تے ٹھیک ہے جی جی محبوب جی طبیعت ٹھیک ہے فرمایا کی گل ہے محبوب جی کوئی گل نہیں آپ فرماتے ہیں عائشہ جے دس دیویں گی تے ٹھیک ہے نہیں تے سمانا تو دسن والا تے دس دے گا اللہ تے دس دے گا کیونکہ نبی پاک علیہ السلام وحی تو علاوہ گل نہیں کرتے وحی تو علاوہ نہیں بول دے جدوں بولیا خدا ادوں نبی بولیا میں گل مکان لگا ساری برا پھر کہہ دیو پھر ایمانداری نہ پھر کہہ دیو جلسہ کی سننا ہے تسی ہونے تھکے بیٹھے دے ہیں کل نو جلسہ ہے انشاءاللہ کل نو جلسہ ہے ماشاءاللہ تین علماء کرام نے حضرت مولانا عبدالسلام کاظم صاحب جزانی صاحب کو تسی جان دیو بلال معاذ صاحب بھی بڑا سونا بیان کر دے عبدالسلام کاظم صاحب بھی بڑا پیارا ماشاءاللہ بہت اچھا بچہ اور نیک بچہ ہے تے تسی تشریف لے آؤ گے نا انشاءاللہ سنو گے نا انشاءاللہ مسجد رونق ہوئے گی نا انشاءاللہ تے سبحان اللہ یہ بھی کہنی ہے گی بھئی اے علماء کرام کہن بھئی عبداللہ مجاہد صاحب دے جو مقتدی ہے نا یہ چارج نے یہ کر لئی آئی تو انہوں آؤ ذوق نال محبت نال پیار نال چاہت نال دین دی محفل چاہے جمعہ پڑھنا تو ذوق ہے یہ کیڑی گل ہے بھئی بندہ ہن میرے کئی بھرا نے نہ ٹیک لائی ماشاءاللہ انجا کئی ادھر ماشاءاللہ انہاں ٹیک لائی
ਜੇ ਕੋਈ ਮਜਬੂਰ ਬੰਦਾ ਹੈ ਤਾਂ ਉਹਨੂੰ ਤੇ ਸ਼ਰੀਅਤ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ, ਚੰਗਾ ਭਲਾ ਬੰਦਾ ਆ ਕੇ ਟੇਕ ਲੈ, ਗੱਲ ਬਣਦੀ ਹੈ? ਮੈਨੂੰ ਦੱਸੋ, ਕੋਈ ਬੰਦਾ ਗੋਡੇ ਫੜ ਕੇ ਰਹੇ ਫਿਰ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਚ ਆਇਆ ਕਰੋ, ਇਨਾਮ ਮਿਲਦਾ। ਅਸੀਂ ਇਨਾਮ ਲੈਣ ਆਉਂਦੇ ਹਾਂ, 8 ਦਿਨਾਂ ਦੇ ਗੁਨਾਹ ਬਖਸ਼ਾਣ ਆਉਂਦੇ ਹਾਂ। ਜਿਹੜਾ ਨਲਾਇਕ ਸਟੂਡੈਂਟ ਹੁੰਦਾ ਨਾ, ਨਲਾਇਕ, ਉਹ ਆਖਰੀ ਬੈਂਚ ਤੇ ਬਹਿੰਦਾ, ਉੱਥੇ ਵੀ ਸਿਰ ਨੀਵੇਂ ਹੀ ਕਰਦਾ ਹੈਗਾ ਕਿ ਉਸਤਾਦ ਮੇਰੇ ਤੇ ਨਜ਼ਰ ਨਾ ਕਰੇ। ਤੇ ਜਿਹੜੇ ਜ਼ਹੀਨ ਹੁੰਦੇ ਨੇ ਤਾਲਿਬ ਇਲਮ, ਜਿੰਨਾ ਪੋਜੀਸ਼ਨ ਲੈਣੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਜਿੰਨਾ ਕੱਪ ਲੈਣਾ ਹੁੰਦਾ ਨਾ, ਉਹ ਸਭ ਤੋਂ ਅਗਲੇ ਬੈਂਚਾਂ 'ਚ ਹੁੰਦੇ, ਅਗਲੀਆਂ ਸਫਾਂ 'ਚ ਹੁੰਦੇ ਨੇ। ਉਸਤਾਦ ਗੱਲ ਕਰਦਾ, ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੱਥ ਖੜਾ ਕਰਦਾ, ਉਸਤਾਦ ਜੀ ਹਾਜ਼ਰ। ਤੇ ਤੁਸੀਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਨਾਮ ਲੈਣ ਆਉਂਦੇ ਹੋ ਯਾਰ, ਤੇ ਤੁਸੀਂ ਇੰਝ ਬੈਠੇ ਹੈਗੇ ਹੋ ਜਿਵੇਂ ਤੁਹਾਡਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ ਕੋਈ ਇਨਾਮ ਲੈਣ ਦਾ। نا انشاءاللہ اللہ قبول فرما یہ تھکاوٹ ہوئے کسی بندے نو، کوئی بندہ معذور ہوئے، تکلیف وچ ہوئے، بزرگ ہے، وہ دے دی چھٹی ہے، چنگے بھلے نوں کہڑی لوڑ ہے بھائی وہ یہ کوشش کرن۔ تسی دیکھو میں حالانکہ میں تھوڑا جا وزنی قسم ہی ہے، چوٹ بھی تانوں پتہ لگی، اللہ نے فضل کیتا ہے، کوئی درد تکلیف نہیں، لیکن چونکہ ایک گھنٹہ کھڑا ہونا ہوندا ہے تے وہ مشکل ہوندا ہے۔ اس دے باوجود بھی میں بیٹھ کے جمعہ نہیں پڑھانا، میں جمعہ کھڑے ہو کے پڑھانا میرے محبوب دی پاک سنت۔ بیٹھ کے پڑھا لو گناہ تے نہیں ہے گا، لیکن میں کھڑا ہو کے پڑھانا ہے گا۔ میں چلو اللہ نے توفیق دیتی، اللہ نے رحمت کیتا ہے تے سانو کھڑے ہو کے پڑھانا چاہیے نا۔ تے یہ معنی یہ نہیں ہے گا کہ میں ایک گھنٹہ کھڑا ہوا تے تسی بیٹھے بیٹھے بھی آرام فرماؤ۔ ٹھیک ہے عثمان صاحب، یہ گل ٹھیک نہیں ہے۔ ماشاءاللہ سجا چکو ہاں جڑے جڑے ماشاءاللہ جاگ دے ہو ہون تھلے کا، پھر ایک بار ماشاءاللہ چکو، دعا ہاتھ بھی چکو نا تہاڈی نیند دور کرے، چکی رکھو گا، گزارا کرو گا۔ اچھا چکی رکھنا ہے گا، کل انشاءاللہ جلسے جاؤ گے ہر بندہ دو دو بندے نال لے کے آئے گا، دعوت دے گا، لے کے آؤ گے انشاءاللہ۔ لو جی اللہ تعالی سلامت رکھے، ہون تھلے کرنا ہے، اللہ تعالی خوش رکھے، آباد رکھے۔ نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، نبی پاک علیہ السلام تے اللہ قرآن نازل فرمایا، عائشہ دی عظمت دے اندر آیا، اللہ سبحانہ تو گواہیاں نازل فرما دیتیاں۔ اللہ پاک فرماتے ہیں عائشہ پاک، عائشہ طاہرہ، عائشہ مطہرہ، مومنہ دی ماں، صدیقہ بنت صدیق رضی اللہ تعالی عنہ۔ نبی پاک علیہ السلام جدو قرآن آیا، میرے پیغمبر انی دیر تک پہلے فیصلہ نہیں کیتا، اللہ دے نبی نے جنی دیر تک رب نے فیصلہ کیتا، میرے پیغمبر نے عائشہ نہ صلح نہیں کیتی۔ جدو آسمانہ تو قرآن آیا، عائشہ دی عظمت دی گواہی آئی، نبی پاک علیہ السلام نے عائشہ نہ صلح کر لئی۔ نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ عائشہ رضی اللہ تعالی عنہ، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عمر دا ہمیشہ احترام کر دیا سن۔ کسے پوچھے اما جان عمر دا بڑا احترام کر دیا، فرما دیا میں جدو ساریاں میرے تو منہ پھیر لیا، ایک عمر اسی جڑا کہتا سی محبوب جی عائشہ دے اندر عیب کوئی نہیں، چونکہ عائشہ انتخاب اللہ کریم دائے، کیونکہ اللہ پاک نے انتخاب کیتا ہے۔ لو پھر میں کل مقاواں جدوں بولیا خدایو دون نبی بولیا، ایک بار پھر کہو ذرا، جدوں بولیا خدایو دون نبی بولیا، جدوں بولیا خدایو دون نبی بولیا، ایک لفظ بھی سونا کولوں نہیں کدی بولیا، جدوں بولیا خدایو دون نبی بولیا۔ اللہ تعالی سلامت رکھے، آخر دعوانا